قبلہ عالم خواجہ نور محمد مہاروی رحمت اللہ علیہ آپ جڑے غلام کو فکر دا پٹکا بدھوے دے ہن ملاد مناون ہونے دے ذمے لے دے ہن فرمائے قاضی عاقل محمد سید جی صدقے ونجئی مرشدہ فرمائے جڑا کوٹ مٹھانڈی نگری وسامی میرے مٹھے محمد دا ملاد ضرور منا خواجہ جمال اللہ جڑا ملتان دا شہر وسامی میرے مدنی دا ملاد ضرور منامی ایوے سارے کو حکم دے دے آئین چھیکری خلیفہ شاہ محمد سلیمان توسوی غریب نواز فرمائنے پتر سلیمان آدھے جی تھی ونجائی قربان فرمائنے بچہ جڑا توسا ملک وسامی میرے مٹھے محمد دا ملاد ضرور منا روتے آدھے میرا کریم ملاد دے دیتا قاضی عاقل محمد کدے جے کو کوٹ مٹھانڈی نگری دیتی ملاد دے دیتا خواجہ جمال اللہ کدے جے کو ملتان دا شہر دیتی سائی میں کتا دیتے نہیں یکے تو سے دے پہاڑ تے یکے بکریاں چرامانا لے لوگ سائی ملاد تا تیرے حکم نل ممیسا لیکن کریمہ سوڑا لے کے ڈوانے سیرین دی چاس ہمیشہ سہیلے نالم دیئے تے واز دی چاس مجمع نالم دیئے سوڑا واز تا سوڑانا ملادی مناما تے سوڑانا لینا ہوئے سبحان اللہ کرانا لینا ہوئے تبلا کیوے چاسوں سے آپ فرمائنی موجہ نہ تھی اے پنجوی بندن تے کل تھونیا منتا ودے کریں دن صحیح سا کو مرید کرو فرمائنے میں انہیں کو اپنا مرید نہیں بڑھیں دا مریدی اپنا بڑھائی بنتے سوڑانا لے مہار شریف کر لئی حق تا بندہ ہا خوش تھی گھنتے ٹور پوین ہا لیکن وال جو ڈٹھے نے تے ترڑ ہنچوں فرمائنے وہ پترہ ہون کیوں روندہ بیٹھی روتے آدھے کریمہ ہر کوئی تا شیخ کو کچھ نہ کچھ دیتے ونجے میں چنگا مریداں تیری تھالی علی شکاری میلی ونجا صحیح مرید تھی وانا میں تیرے تے مرید بڑا وچا میں انہیں کو اپنا فرمائنے پترہ مجھا نہ تھی او جیڑا کو جب پیوں ماں تھی کنے دے او ڈاج ہو دے تے جیڑی خوش قسمت تھی کنے پیوں ماں تا دیتا ڈاج ہو دے اوندہ تا جگ محتاج ہو دے فرمائنے پنجوی بندے کو بیعاتی خود فرمایا لنگاری گھروں کھوایا سارا دی مدنی سیدہ ملاد منایا لیکن رل وسدے وچوں لنگھو کوئی نہ آیا عشاء پڑھتے شاہ سلیمان رومن تے زور لایا انہوں دے رومن کو دیکھ خواجہ محمد یار فریدی ترجمہ سنا فرمائنے روندہ بیٹھے تے بیٹھا دے لنگر وگے انعام دا امدنی دے فیض تمام دا بخراہ خواس عوام دا غافل نایا کیا کرا کی میں چھپاوا درد کو اور رخ زرد ہی سرد کو ہی فرد غازی مرد کو درد روایا کیا کرا اے بارہا چامڑ دنا سینے دے وچ مامڑ دنا منہ کھولتے گامڑ دنا ہڈ چم جلایا کیا کرا فرمائنے شیخ دے رومن جو رات ڈھلی شمع نور حضور دی بلی جاگ دے حضور تشریف گھنائے فرمائنے کیوں رو دی
تا جہان نہیں آیا گلہ دے میں حجم مدینے دا سلطان نہیں آیا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، عظمت مصطفیٰ، جشن عید میلاد النبی۔ فرمانے وتے کو کی ہاں ارمانے جڑا مٹھا محمد دے گھر مہمانے ونیر تاؤ ہو وہاوے جندہ مرشد لنگھناوے آج کائنات کنو وارا چائی کھڑی مٹھے محمد ملاد منئی کھڑی مدینے والا گھر سڑوئی کھڑی اجانی عاشقہ نیر وہائی کھڑی وہ میڈا وعدہ ہے نا جو جتھا میڈا ملاد ہو سے میں قدم دے ساں اندے جھنگے تو میں محمد رنگ چھڑے ساں میں محمد تایا کھڑا تے ول کیوں رو دی فرمائنے جڑا مدنی زیارت کروئیے نگاہ سلیمان دی چہرے محمد تے پئیے دل جو ذوقچ آئیے کھڑا دے امروز شاہ شاہ مہمہ شدست مارا جبریل پا ملائک دربان شدست مارا او لوگو اج میں کنے او محبوب مہمانے جبریل جندے گلے دا دربانے او دیکھو مارکا میں سلیمان دا کیجرہ شان فرمائنے جاتا ہے کہ کتے بیٹھا نیر وحیدہ